ہن میں آشا، کنجو، میاں مٹھو، میاں مٹھو۔ چیکاں ویکھ کیہڑیاں ماریاں ایہنے۔ سر دوپہر ہو گئے تے ہن توں ونی اے تھاں دا سامان کنجیندی۔ وے میں سارا گھر دا کر کے تے میں کہیا چلو ہن آ کوئی نہ دل کرے تے بھانڈے شانڈے تے میں دھو کے رکھ چھڈے ہن۔ ایہو میاں مٹھو نال ہی گفتگو رکھدی ہیں۔ گلاں بڑیاں کریندا، میرا نام ہی لیندا، سمرن، سمرن، سمرن۔ کیوں مس کالاں ٹھوکن لگی؟ اٹھ کے گل دس۔ ہاں سچی، مس کالاں توں یاد آیا، تو میں جانا بازار۔ بازار کی کرن جانا؟ اک منٹ رک، میں اندر رکھ کے آئی تے میں دسینی ہاں۔ پتہ نہیں ہن کیہڑے امب تے چڑھ ہوئے، بازار جاونا ہے، بازار جاونا ہے۔ بازار اس توں جاونا، شادی آندی پئی ہے تے میں لینے کپڑے، جتی تے کوئی سامان لینا تے اگاں مجھے۔ کیہدی شادی؟ شادی ہے تے کی یار شور توں گھتی ودی؟ آکھے تینوں پتہ ہی کوئی نہیں شادی کیہدی؟ گیلانی دے بھرا دی شادی تے اسی کوئی نہیں جانا۔ اساں کوئی نہیں جانا۔ کیوں نہیں جانا واجد؟ تے دوبارہ تیری زبان تے نا شادی دا ناں نہ آوے۔ گیلانی نوں میں دسیا بھئی یا شادی تے واجد آونا تے یا میں آونا۔ تے تہاڈی دوواں دی کی لڑائی ہے؟ ساری برادری تے جاندی پئی ہے کہ ساڈے گھر کوئی نہیں جاونا۔ کیوں نہیں جاونا اسی شادی تے؟ مینوں وی کوئی دس۔ تینوں میں آہدا نا، میرے نال نا ڈھیر سوال جواب نہ کیتے کر۔ نہیں جانا اساں۔ ساریاں تیار ہوئیاں ودیاں، کپڑے ون توں پونے لئیاں ودیاں۔ ساریاں کھوہ وچ درک مریندیاں، توں وی مار جا کے۔ نہیں، انہاں وی آکھیا کہ توں آونا شادی تے۔ تینوں میں آکھیا اساں نہیں جانا تے نہیں جانا۔ شادی، شادی، شادی۔ ایہہ شادی کر کے مس کالاں ٹھوکن لگی ہوئی ہیں مینوں۔ میں کہ بازار۔ مینوں تاں انج معلوم ہویا جویں تیرا کوئی پیکا مر گیا۔ اللہ نہ کرے، میرے پیکیاں تائیں نہ جا، میں جو کجھ دل ای او آکھ لے۔ میرے پیکیاں تائیں جاون دی کوئی لوڑ نہیں، شادی تے جانا تے نہ جا۔ مینوں وی کوئی نہیں ایڈی آئی کھلی۔ سارے جاندے پن، میں کہیا چلو اسی واگ ویساں گے، ساری برادری نال تیری لڑائی ہے۔ کپڑے استری کر میرے، کپڑے کر استری، شادیاں تے جاون والی آ۔ کردی ہاں۔ شادی، شادی، شادی۔ میرا دشمن وی اوتھے آوے تے میں وی جاواں، انج نہیں ہو سکدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ میں تاں ٹھیک ٹھاک ہاں، بڑا اچیچا سنیہا ملیا، میں آکھیا پہلے میں واجد دی سنی آواں۔ پھر ہوندا نا، دھی ہووے، بہن ہووے، بھرا ہووے، اپنی شادی ہووے، بہوں کھاتے ہوندے تے ڈھیر سارے ہوندے۔ تے تیرا کم جیہڑا آکھیا تینوں۔ میں تینوں گل ساری دسیندا۔ بھئی تے میرا ابا دسیندا ہوندا کہ تہاڈے نال ساڈیاں ترے چونہہ پیڑھیاں دا واسطہ۔ بالکل انج گل۔ اک دوئے نال شادیاں تے وی اپنے ستھراں تے وی۔ سدا کھلوتا ای۔ ہلا۔ او ویکھ لا۔ جے لاگا لگ جائے تے ٹھیک ہے، نہیں تے میں کوئی تھوڑی جہی ہور ہیلپ کر لیساں۔ نہیں، نہیں، جے سدا توں دیندا ہے نا، 5 اک من آئی گھٹ توں گھٹ۔ ہن میرا چنگا گزارا وی ہو جاونا تے ہک بیلی ہور نوں میں آکھیا ہویا ہے۔ ہاں۔ اس مینوں آکھیا 1.5، 2 من دا جھوٹا اوندے کول ہی کھلوتا ہے۔ او وی میں لے لیا نا تے میرا ایہہ بہترین نظام نکل جاونا۔ کتنے گھر سدو؟ گھر تاں تینوں پتہ پوری برادری سدی ہوئی ہے میں۔ ڈھیر سارے گھر ہن، اپنی کتھوں کتھوں دی برادری پئی آ، پار والے وی سدے ہون۔ گل سن، اپنی چادر ویکھ کے کریں جیہڑا کرنا ہووے۔ او گل تے تیری صحیح ہے، مڑ تیرے رنگے بھرا میرے موڈھے نال کھلوتے ہون تے مینوں آر وی کیہڑی ہے؟ تے نال مینوں ہک گل ہور وی جیہڑا پتہ لگا، توں میری شادی تے کوئی نوں آؤ۔ کی گل ہے واجد او؟ کوئی گناہ ہوندے نے جیہڑے بندہ ساری زندگی نہ بھوگدا ایتھے دنیا تے، مرن توں پچھے رب وی سزا دے۔ واجد او، چپ کرے نا یار، ویکھے نا اس گل نوں کتنے سال ہو گئے۔ واجد او، چپ کرے نا، ویکھے نا اس گل نوں کتنے سال ہو گئے۔ او تے گل ہن پرانی ہو گئی ہے، تسی اجے دلاں دے وچ ایہہ گل لئی ودے ہو۔ تیرے قریبی ڈھیر ہے او۔ تے اگر میں شادی تے جاواں نا، تے تلو کوئی نہیں آنا۔ تے میں آنا بھائی، تلو جاوے، میرے اُتے تیری نہیں جاسی۔ او نہیں کملیا، توں وی میرا اوڈا کیڈا بھرا تے او وی میرا اوڈا کیڈا بھرا ہی ہے۔ میں تسی دوویں گھر اکو جئے ہو۔ اسی آپ جو اکو جئے نے۔ کوئی نہیں۔ بہرحال اے واجد ویکھ لا، توں اج میری شادی توں کھلو جاسیں نا۔ تیرے کہانی کھلوندا پیا۔ جے ہن او میں وگ جاواں، تے او بندیاں دے وچ نکل جاوے، بھئی میں ایتھے نہیں بہنا، تے ڈھیر بلیم کیہدا ہے تلو، تیرے نال، تلو دا نا۔ یار، او گل ٹھیک ہے، میں ہن وی محنت کر لیساں، تے نالے میں دل بنائی ودوں، تساں دوواں پتریراں رلاون کن، رسائی واسطے، تے تسی مڑ وی دور دور رہندے ہو۔ اے جیندیاں کوئی نہیں۔ ویکھ نا، تسی اکے خون ہو، پتریر ہو، اکو خون ہے، اکے ماں پتر، پیو دے پتر ہو تسی۔ ایہہ دسو کتنے میلے لے کے گیا میں؟ سارا تھینٹ ہویا۔ پتہ ہے مینوں بالکل۔ اوہدیاں منتاں کیتیاں۔ اوہ نہیں منیا۔ اوہ روندا ہے، اگوں مندا تاں ہے کوئی نہ۔ میں ہن کی کراں؟ میں گنہگار ہاں اوہدا۔ تے پتہ نہیں کدے معافی دیوے۔ چلو، بہرحال میں اوہدے نال وی گل کریساں۔ تے ایہہ دس، خسرے شسرے اس تے نہیں؟ مڑ تینوں پتہ شادی دا ماحول جو ہویا تے کوئی نہ کوئی فنکشن تے کراونا ہی ہے نا۔ چلو میں ویڈیو ویکھ لیساں۔ آ یار، آ جا، چلو رات نوں آ جا، وی دیہہ نوں اس آونا۔ میں لت وی نہیں رکھنی۔ ایویں کوڑ میں اتھوں۔ بندے والا ویکھ، ہن بھرا دا خوشی توں چھڈدا پیا۔ نہیں، تیری خوشی توں تیرے ول نہیں پیا ہوندا۔ میں اس ہاں، نہ تاں سچ ہے بھئی، جے کوئی نواں تماشا نہ بن کھلووے اتھے۔ تکلیف ہوسی اس نوں۔ میں نہیں تکلیف، میں اگے اک تکلیف دتی ہوئی ہے، اتنے سال ہو گئے، او نہیں بھلیا۔ مینوں ویہندا تے تازی ہو جائے۔ ہاں، چلو ٹھیک ہے واجد، جویں تیری مرضی۔ پر کریندا زیادتی پیا میرے نال توں۔ کوئی نہیں، خیر۔ ہور کسے شے دی لوڑ ہووی نا تے دسیں۔ ٹھیک ہے، مہربانی جی۔ او چھوہر نوں میں آکھیا، او چھڈ لویں۔ تے ہئی مریندا، او اسے نال اسے نوں میں آہندا بھی میں اپڑا اسی۔ ہاں، او تینوں اپڑا آسی۔ چلو ٹھیک۔ اچھا، اللہ اللہ۔ یا اللہ، توں معاف کر۔ او بھائی، رکشے دے اُتے سامان لدیا پیا ہے، مستری آ گیا ہے تے او تقریباً گھنٹے دے وچ تہاڈے کول ہے۔ تسی کیوں پریشان ہوندے ہو؟ او کل تے ماچھیاں ول بور کریندے رہے آں، ٹبے ماچھیاں دے تے، تے رکشہ اوتھے گیا پھس۔ اوہدی وجہ توں لیٹ ہو گئی، نہیں تے شامی سامان لے کے اوتھے آ جاونا۔ ہاں ہاں، نہیں، تسی نہ پریشان ہو بھائی، سانوں پتہ ہے۔ بیعانہ نہ لیا، میں بیعانہ اسے واسطے لے لینا، پتہ ہوندا بھی فلانے گھر دا اساں کم کرنا۔ ہاں، ٹھیک ہے بھلا۔ آسی، آئے، آئے، آئے۔ مینوں جھٹ لیٹ وی ہو گئی تے مستری جیہڑا ہے نا، ہن میں گھلیندا پیاں۔ ہاں ہاں ہاں، چڑی پون والی آ۔ انہاں نوں آکھو بھی پا دیساں، چیک کیتی آساں۔ چلو ٹھیک ہے۔ ایتھے گل سنو۔ اے چا لا، ہاں۔ رکشے تے جا کے رکھ۔ ہاں۔ رکھ کے تے جیہڑے او باٹیاں وال گل ہوئی آ، ہاں۔ نلکے دی، ہاں۔ اوتھے چل کے تے لا، ہاں۔ سامان شمان، ہاں۔ بور دا، ہاں۔ تے میں وی پچھوں آندا پیاں سکوٹر تے۔ اے نالیاں لے چل، انہیں رکشے تے رکھ۔ تے پانی شانی کھلا بھرا لویں۔ ہاں۔ ہاں، تے ترے بندیاں دیاں روٹیاں آکھیں دوپہراں دیاں، ترے دیاں۔ ہاں۔ چلو، اللہ خیر نال لے جاوے بھئی تینوں۔ ہاں ہاں، گھٹ گا۔ عباس، گل سنیں نا۔ ایہہ جدوں توں مینوں ویہنا تے بس تیز تیز نکل جانا، کی ہے؟ خیر تاں ہے تینوں؟ تے میں تیرے نال کم کوئی نہیں نا، میں تے مڑ نکلنا ہی ہے۔ بھیڑا، 2 منٹ تاں کھلو کے میرے نال گل کر لئی کر، میرا جو دل آہندا ہے۔ توں میری دشمن تے نہیں؟ خیر تاں ہے تینوں، میں تیری دشمن کیوں ہوونا؟ توں میری دشمن ہی بنی کھڑی ہے۔ توں پاگل ہو گیا ہے، تیرا دماغ خراب ہو گیا ہے۔ او میں تیری دشمن کیوں بننا ہے؟ بھرا تیرے دے حالات ویکھ کہ او کی کردا۔ او مینوں سارا پتہ ہے، پر ہن اوہدیاں او گلاں نہیں رہ گئیاں۔ او ڈھیر سارا مٹ گیا ہے۔ مٹ کے تو کوئی نہیں گیا۔ جے اس ایتھے کھلیاں ہی کدی ویکھ لیا نا، تے میں تے کھلوتیاں ہی تھاں مر جاونا۔ تیرے دل وچ نا صرف اوہدا خوف پیدا ہویا ہویا ہے، ہور کجھ نہیں۔ میری صلاح اے، میں لگا ٹپن، اے بندے تے میری منی ٹڑکا۔ کوئی ہور۔ گل سن، میرا جو دل منیندا ہے کہ توں 2 منٹ میرے نال کھلو کے گل کر لئی کر۔ میں تینوں اگے وی آکھیا کہ میرے بھرا دی او اوستھا نہیں رہ گئی، ہن اوہدیاں او گلاں نہیں رہ گئیاں۔ تینوں پتہ نا اس پتریر مار چھڈی آ۔ مینوں پتہ ہے، میں کملی تے کوئی نہیں، مینوں ہر گل دا تینوں پتہ۔ یا مینوں چھڈنا ہے؟ یار، کجھ نہیں آہندا۔ او بہوں ظالم ہے۔ بہوں ظالم ہے، بہوں ظالم ہے۔ اوئے، او دن ویکھ تے اج ویکھ۔ توں میں آہنا بھی دشمنی ہے میری۔ جتنا تینوں میں سمجھیندا پیا نا، توں مڑ اگیڑے اگیڑے ہوندی نہیں۔ میں نا بھی اللہ دا ناں ہی، میرا چوکا چھڈ کیویں تے کوئی ہور دانے والا گھر تک۔ گل سن عباس۔ کیوں ہتھ کیوں پھڑدی ہے؟ اک دفعہ تاں ہتھ نہ پا اپنا۔ نہیں، میں کوئی نہیں پھڑدا۔ میں ہاں نہیں تیرے نال۔ او ادھر ادھر نکل آیا تھا مڑ۔ توبہ استغفار۔ ویکھیں وی تاں اپنا ہتھ نہ پا چا میرے ہتھ وچ۔ میں آپے سنبھال لیساں۔ جدوں مینوں ڈر کوئی نہیں، توں کیوں ڈرنا ہے؟ اسے توں کی کرنا؟ جدوں اس تینوں ہی مار چھڈنا تے مینوں ہی مار چھڈیسی۔ مار ہی چھوڑنا سو نا۔ مر ویساں، موت آونی کوئی نہیں اگے یا پچھے۔ تے مڑ توں مر، میں تے کوئی نہیں مروں۔ میں تے جن جیونا۔ ٹھیک ہے، جا۔ تینوں اپنی زندگی نال کائی لوڑ، مینوں تاں ہے نا۔ تے اج توں پچھے مینوں راہ تے نہ ڈکیں۔ اوئے اللہ میریا، ایڈا ہی بندہ کوئی ڈردا ہے؟ جیویں توں بزدل ہے پیا، جیویں توں ڈرنا ہے۔ خیر، کدی تاں توں میرے ہتھیں چڑھسیں ہی سہی، چھوڑنا تاں میں وی تینوں کوئی نہیں۔ او تلوے، اوئے او راوے نا، اوئے موڑ کر لویں، پہلے میری تاں سن لے یار۔ خیر تاں ہے، بہوں کاہلا ایں۔ کاہل مڑ ہوندی ہے، تینوں پتہ مڑ میرے بھرا دی شادی ہوئی تے کم دھندے میں نہیں کرنا تے کائیں کرنا؟ تلو، توں میرا بھرا ہاں، بیلی بھرا ہی ہوندے نا۔ میں تاں تیرا ہاں بھرا۔ ایتھے مینوں بڑا مان آ، لیکن جیہڑیاں میں گلاں سنیاں نا، اللہ دی قسم، مینوں بڑا دکھ لگا۔ ایہہ کی ملا کھڑوا دا ودا، میں انہاں دی شادی تے کوئی نہیں جاونا۔ میں تینوں پہلے دن گل کیتی آ بھئی اگر واجد آیا نا شادی تے، تاں میں گیلانی شادی تے نہیں آ سکدا۔ تینوں پتہ ہے بھئی ہک جنگل دے وچ نا دو شیر نہیں رہ سکدے۔ میں جس ویلے اوہنوں ویہنا نا، اس ویلے میرا خون جیہڑا ہے نا، بلدا ہے اگ طرح، جیویں اگ نہیں بلدی، انج خون بلدا ہے میرا۔ تے میں نہیں چاہندا بھئی تہاڈے خوشی دے موقع تے نا اوتھے کہ شادی والا گھر ماتمداری نہ ہو جاوے۔ تاں واسطے میں تینوں پہلے دسیا۔ جے او شادی تے نہ آوے تاں مڑ؟ مڑ تیرا کی گویڑ ہے؟ مڑ اوسے شادی تے؟ تے جے او شادی تے نہ آیا نا، تاں میں شادی تے انج ہو کے اوساں، تیری ساری برادری آکھسی بھئی تیرا کوئی بھرا آیا ہے۔ چل ٹھیک ہے، میں اوندے لاموں گیا، اس مینوں آکھیا بھئی میری خیر ہے، مینوں راہن دے تے تلو شادی تے آوے پیا۔ ہاں، اوہنوں پتہ ہا، اوہنوں پتہ بھئی میں اوندا سامنا اوتھے نہیں کر سکنا۔ اس عقل مندی کیتی ہے۔ دوئی میری گل سن لا، اگر تیری یا اوہدی کوئی چال ہوئی، میں اوہنوں شادی والے دن اوتھے ویکھ لیا، تاں مڑ او گھر شادی والا نہیں رہ جاونا، او گھر فوتگی والا بن جسے۔ یار، اس گل توں بے فکر ہو جا۔ اس جیہڑیاں گلاں میں کیتیاں نا، اس شادی تے کوئی نہیں آونا۔ تے توں بے فکر ہو کے شادی تے آ، کوئی کسے قسم دا تماشا نہیں بندا اوتھے۔ آئی سمجھ؟ ہن میں تیری انتظار رکھنی ہے۔ تے آونا وی رات نوں، رات نوں فنکشن وی ہے۔ او کملیا، رات نوں کی، میں 2 دن پہلے ہوساں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ بس اس چیز دا دھیان رکھیں بھئی او شادی تے نہ آوے۔ یار نہیں آمدا، میں جو آکھ چھڈیا او نہیں آمدا۔ چلو ٹھیک ہے، میں وی آواں بوٹیاں نوں ودا۔ آ تھلیوں تھلیوں ٹپریندا، پانی لاونا انہاں نوں، سکدے پئے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے آ کو پانی شانی پی لا، مڑ وگ جاویں۔ نہیں، پانی دی کائیں لوڑ، میں تے جاونا ہک بیلی آل، اوندے کول پیسے منگے ہن۔ تے اوندے نال جاونا، مڑو نکل ہی نہ جاوے۔ چلو۔ ٹھیک ہے، ہاں۔ کی ظلم لاویں لگو ہیں یار؟ اوئے توں بے غیرت ہے تے میں وی بے غیرت ہو جاواں۔ سارے تھیہ دے وچ ساڈا تماشا بنیا پیا تے فلانے دی بہن جیہڑی ہے نا، او فلانے بندے کول کھلوتی آ۔ واجد، ہوندیاں رہندیاں نے غلطیاں۔ جی۔ انسان خطا دا پتلا یار۔ اے وی دا معاف کر دے یار، میری بہن غلطی سمجھ کے معاف کر چھڈ یار۔ توں تاں بے غیرت ہیں، میں وی بے غیرت بن جاواں۔ اپنے ہتھیں مار اوہنوں۔ او بے غیرتا، میں تیرے نال ہاں۔ واجد، میں کیویں بہن نوں ماراں؟ اچھا، توں مینوں لگدا میرے چاچے دا جمے ہوئے نوں۔ بے غیرت ہیں، بے غیرت۔ میں مرینا۔ بھائی، بھائی، کیوں پریشان بیٹھے ہو؟ میں تہاڈے نال اک گل کرنی آہی بہت ضروری۔ بول۔ میں تہانوں ایہہ آکھنا ہے کہ کپڑے میں نویں لے کے دیسو کہ اوہ کپڑے استعمال ہو جاسن جیہڑے نانکیاں دی شادی تے لے آن؟ سردی آوے تے سہی، سردیاں دے کپڑے لے لینے۔ سردیاں دے نہیں۔ ہور؟ شادی واسطے۔ شادی تے اساں کوئی نہیں جانا۔ کیوں؟ بھائی، کی ہو گئے نے؟ تلو نوں آکھیا جے واجد نوں سدنا ہی نا، تے میں کوئی نہیں آونا۔ انہاں دا ایہہ بلیپ، ساڈا تلا کے وڑ کے آنا۔ تے گیلانی اوہنوں نہ سدے، سانوں سد لوے۔ نہیں، نہیں، نہیں۔ بلیپ نہیں پاونا چاہیدا۔ گیلانی تے ساڈے وڈکیاں دے تلا کے آپت ہے۔ او ہک شادی یا ہک فوتگی تے نہ جاون نال نہیں ترٹدا۔ تے او بیلی، اج اوہدی شادی تے نہ جاوے نا۔ بھائی۔ گل نہیں صحیح۔ او جانے، اسی سل رکھ لینے ہاں۔ میں اوہنوں گیلانی نوں آپ سد کے آکھیا، جیہڑی کوئی ہیلپ کرنی آ نا، کر سٹی ہے۔ شادی تے کوئی نہیں جانا۔ اساں شادی تے کیویں نہ ویساں؟ میں تاں ساریاں نوں دس چکی ہاں بھئی اسی شادی تے آونا ہے۔ تے انہاں نوں ہن جا کے دس چا بھئی اساں کوئی نہیں آونا۔ نہیں بھائی، اس طرح تاں نہیں۔ ایدوں مہندی دا ڈھول پیا وگدا ہووے، تے ایدوں تیرے بھرا دی لاش پئی ہووے۔ اللہ نہ کرے بھائی، کی آہندے پئے ہو؟ پاگل تے نہیں ہو گیا؟ میں انہاں تے اگے پہل کیتی ہوئی ہے، جس اس سامنے آونا، میں تے اس تے ہتھ ہی نہیں چاونا، تے اس معافی نہیں دیونی۔ ٹھیک ہے بھائی، جیویں تسی آہندے ہو، میں اوویں کر لیساں۔ مینوں اپنا بھرا چاہیدا ہے، مینوں ایہہ خوشیاں نہیں چاہیدیاں کہ جتھے میرا بھرا نہ ہووے۔ پتہ ای، 3 3 4 4 مہینیاں مینوں ہو جاندے نیں اوہنوں ویکھیاں۔ میلے تے گیا، جلیبیاں لیندا پیا، لک کے کھلو کے اوہنوں ویکھ لیا۔ اس بلایا ہی کدی نہیں۔ میرا وی دل کردا میرے سامنے آ کے میرے نال بولے۔ بھائی، تساں تاں میں رب دا وی گنہگار، میں اوہدا وی گنہگار۔ اچھا، چپ کرو نا تسی، نہ رووو نا، بس کرو۔ ٹھیک ہے، جیویں تسی آہندے ہو میں اوویں کرساں۔ اگر تسی نہیں جاونا تاں میں نہ جاساں۔ خیر ہے، کی ہویا؟ کجھ وی نہیں ہوندا۔ چپ کرو۔ ہاں۔ ہاں، بول۔ اوہدی جیہڑی گھر دی ہے، ہاں۔ اوہنوں کیویں ٹکر کے اوہنوں آکھ پئی سائیں نوں آکھ پئی ساڈے نال رسائی کر لے۔ سمرن نوں؟ ہاں۔ چلو، میں نا اوہنوں کیویں مل لیساں، پر میں اسے وجہ توں اس دے متھے نہیں لگدی، میں نہیں متاں ساڈا پتریر کوئی گل کر لوے۔ خیر، مڑ کی گل ہی کرنی اس نا۔ ہن تاں گل وڈھ وی سٹے نا تے کوئی نہیں رولا، کاوڑ تے جاندی اس نوں۔ چلو ٹھیک ہے، میں نا کوشش تاں کر۔ بھرجائی نوں ٹکرساں تے اوہدے نال گل کرساں، ٹھیک ہے؟ تے اج توں بعد نا ایہہ ذہن نہ سوچیں کہ اگر میں نہیں گیا تے میری بھین زوری لگی جاسی۔ میں تاں تیری رضا نال، جیویں توں آکھنا میں اوویں کرنی ہے، ٹھیک ہے بھائی؟ میں کر لیساں اوہدے نال گل۔ اک مولوی پیا آہندا۔ ہاں۔ قیامت والے دن اللہ اس نوں معافی دیونی جس کسے نال زیادتی نہ کیتی ہووے، کسے دے دل نہ دکھایا ہووے۔ رب مان جاندا۔ بالا۔ معافی دے، نماز، روزہ، حج، زکوٰۃ، اللہ معاف کر دینا۔ لیکن کسے دا دل دکھایا ہووے، کسے نال زیادتی کیتی ہووے، تے دنیا تے اگر معافی نہیں نہ دینی، رب وی نہیں دینی۔ میں وی آہنا مرن توں پہلے پہلے نا میرے کول کوئی ہوئے ہووے، میں بڑا ظلم کیتا ہے، مینوں معافی دے سٹے، میرا مرن سوکھا ہو جاسی۔ اچھا، تساں نا دل سوڑا کرو نا، بس کرو، نہ رو۔ توں رونا نا، میرے دل نوں کجھ ہوندا ہے بھائی، مینوں تکلیف ہوندی ہے۔ میں نہیں چاہندی کہ میرے بھرا دی اکھاں دے وچ مینوں نیند نہیں ہنجو آون۔ ایہہ سوچدے لگ جاندے میں کتنا ظلم کیتا۔ بھائی، تساں ظلم تاں نہ ہی کیتا۔ ظلم ہی۔ ہن ظلم معلوم ہوندا پیا، اس ویلے غیرت معلوم ہوندی آ، سکی غیرت۔ السلام علیکم۔ او سنا، تیرے ذمے کم لایا ای میں۔ ایہہ تینوں پتہ ہے بھئی جیہڑا میرے ذمے کم لگا ہوئے، بھلا میں ہن چھڈدا ہاں؟ مینوں امید تاں کائی نہیں بھئی توں کیتا ہوسی۔ شاباش، صحیح، امید کائی نہیں۔ میں گیا ریاض نہیں؟ ریاض موچی؟ ہاں، نٹھر کتھے والا۔ ہاں، ہاں۔ اوندے نال میں گل کیتی ہے تے اس آکھیا بھئی چل چلیے نال۔ ہلا۔ رل کے جانے آں۔ اس بھئی نال چڑھایا تے لے کے وگ گیا۔ پنج جوٹ ہی نیں۔ پنج جوٹ مڑوں؟ ہاں جی۔ ہور تاں چس آ جاونی۔ میں آکھیا میرے بیلی دے بھرا دی شادی ہے تے چنگے جیہڑا نا خسرے سوہنے ہوویں، چنگے بھلے ہوویں۔ اے کوڑے موڑے نہ لایا میں۔ نہیں، نہیں۔ او جیسے وکھایا سو نا، میں نا اک وار تاں کیا ہی بات ہے۔ تینوں آپ نوں خیر میری پتہ بھئی کتھوں کتھوں دی بلادری میری آونی ہے۔ مڑ جو جے ڈانس وی سوردا کوئی نہ کرن تے میرے تے نک وڈھی جاونی۔ توں شکر کر او جیسے توں ویکھے نا، تیرا وی ایمان تھڑک جاونا ای۔ ایڈے سوہنے؟ ہاں جی، او میں اک ملک کی ہے۔ اوندے نالوں وی ڈھیر سوہنے۔ مڑ تاں چس آ جاونی، بس شاباش۔ تے اس نال ڈانس وی ڈاڈھا کرسے۔ چلو، جیہڑے میرے انتظامی ہن نا، او عوام نوں وی ڈک کے رکھیسن، کیونکہ تینوں پتہ عوام مڑ اتے چاڑھے ہوندے انہاں دے۔ 30,000 پہلے لے لینا۔ 30,000 دی کیہڑی گل ہے، دے دیساں۔ تے دوئے جیہڑے بنے، ہاں۔ او انہاں دے اپنے نصیب۔ چلو ٹھیک ہے، کم سوہنا ہونا چاہیدا ہے۔ میں نا بڑا بھئی پچھے وی لوک یاد کرن بھئی جیلانی جیہڑا نا مجرا کرایا ہے شادی میں تے۔ نا اے مجرا ساری زندگی میں لوک یاد رکھسن۔ تے دوئی گل اے ہے، آ جیہڑا تیرا میلو ہونا ہے، اینوں ڈاک لئیں، او نہ ہووے خسرے چا کے او بھج وگے نوں۔ تے تے توں اوتھے منہ ول ویندا وتیں ملخ دے نوں۔ او مینوں وی اس گل دا پتہ ہے بھئی چھڑکڑ ہونا، چھوہر چھتر ہونے ہن۔ ہاں۔ تے مڑ تینوں پتہ اج دا ماحول وی ایویں، خسرے ول تاں وگدے رہن جیویں ہلکے کتے وگدے۔ پر میں انہاں نوں ٹھال لیساں۔ میرے جیہڑے انتظامی ہن نا، او انہاں نوں بڑا کنٹرول کریسن۔ ڈانگاں چنگیاں جیہڑا نا بنا کے رکھیں۔ جیہڑا گیڑے ہوون لگے نا، اوندے موروں گٹیاں تے ٹھکیا۔ چلو ٹھیک ہے، ہن توں کدھر جاؤں بھلا؟ میں ایہہ تاں حالی آیا، تے توں ایہہ دس، دوآ سارا انتظام ہو گیا تیرا؟ دوآ سارا ہو گیا۔ ہن بس جا نائی آلو، اونوں آکھ دیگاں لایا، تے شامی دا کم شروع کریے۔ میں نا کیوں ٹینشن لئی؟ چلو ٹھیک ہے۔ ہن انہاں نوں مڑ شامی میں فون کرنا ای۔ انہاں دی روٹی ٹائم نال آ جاویں۔ روٹی انہاں دی میں تیار کرا، روٹی میں تیار کرا رکھساں، دیسی مرغا چڑھے۔ ہن الامہ نہ۔ نہیں، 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 الامہ نہیں ہوندا۔ ریاض تاں سارے تھے اچ بنڈنا۔ مینوں پتہ ہے۔ او تے ہن مڑے ایڈی ساری گل آپ جاوے نا، او چھک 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 اتنی لمی کار چھوڑیندا۔ نہیں، اس تانوں الامہ نہ دیوائیں مینوں۔ نہیں، نہیں، الامہ نہیں، پریشان ہو جا کہ میرا کوئی نہیں پتہ۔ ٹھیک ہو گیا، ہن میں جاندا۔ میں انہاں نوں فون کرنا بھئی ٹائم نال تسی کرما لیو، آ جاوے۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ اوکے۔ ہن توں ایتھے مٹی کھلا۔ ترٹ موئی نہ ہووے تاں گٹا ہی گٹا چا اڑایا اس۔ جتھے بہندی اوتھے کوئی نہ کوئی ٹوڑا چا کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نورو، توں ادھر کدے آ گئی؟ نورو، میرے سائیں ویکھ لے، تس کڑکاٹ چا گھتنا، تس مینوں وی کٹنا نپ کے۔ بھرجائی۔ ہاں۔ ایہہ گل تاں میں تیرے نال کرن آئی ہاں۔ گل سن۔ تیرے نال ایہہ گل کرن آئی ہاں۔ اک منٹ رک جا، میکوں آدوں ویکھن دے، کسے تینوں ویکھیا تے نہیں ہو رہا آندیا؟ میں کسے کوئی نہیں ویکھیا۔ ہاں۔ بھرجائی، میں نہیں چاہندی کہ پھٹی پھٹی ہو کے رہون، میں نہیں اکٹھے رل جاون یار۔ جیہڑا کجھ ہونا سی، او تاں ہو گیا یار۔ ہن ہک دوئے نوں سزا کیوں دیندے پئے؟ نورو، میں ہن کیویں اس گل نوں ختم کراں؟ میں تے آپ تلو نوں 20 واری گل کیتی، او اگوں ایں اڈ کے آہندا، میری تاں کوئی گل سندا ہی کوئی نہیں، آہندا توں چپ کر۔ میرا جیہڑا بھرا ہے نا، ہاں۔ ہر ٹائم جیندا ہے، ہر ٹائم مردا ہے یار۔ او کر بیٹھا ہے، پر ہن اپنے کیتے تے پچھتاندا ہے یار۔ میں نہیں چاہندی کہ میرے بھرا نوں کجھ ہووے یار۔ اپنے گھر والے نوں منا چا یار، کہ رسائی کر لون آپس وچ۔ کی ہوندا یار، انساناں کولوں۔ توں کی آہنی ہے کہ میں اپنے گھر والے نال گل کدی نہیں کیتی؟ پتہ نہیں کتنی واری میں گل کیتی ہے تے کتنی واری ہن میں سمجھاون دی کوشش کیتی ہے۔ میرا بھرا نا یار مکدا جاندا ہے ایہہ ٹینشن لا کے کہ میرے پتریر میرے نال بولدا نہیں، ناراض ہے، اوہدے دل چ کاوڑ ہے۔ او آہندا ہے، ہک دفعہ میرے سامنے آ کے مینوں مار لوے، مینوں قتل کر چھوڑے، مینوں کٹ لوے، اپنی کاوڑ مٹا لوے۔ پر او آہندا ہک دفعہ میرے نال رسائی کر لوے۔ میں مڑ وی کوشش کریساں گل کرن کا، پر امید کونی کہ تلو میری گل سنے۔ اگے دن میں گل کیتی شادی تے جاون کان، میں کہیا چل ٹر بازار چلیے۔ اس میرے تے ہتھ چا لیا، اس آکھیا توں اج توں بعد ناں نہیں لینا تے نہ اسی کدائیں جانا ہے۔ میں چپ کر گئی ہاں۔ انساناں کولوں وڈے وڈے نقصان ہو جاندے۔ ہو جاندے ہن نورو۔ تے میرے بھرا تاں غیرت دے ناں تے کیتا یار۔ میرے بھرا کوئی جان بوجھ کے تاں سارا کجھ نہیں کیتا نا۔ میں مندی ہاں، پر کی کراں؟ اچھا گل سن، خیر میں جانی ہاں تے توں منت ترلا کر کے آ، ویکھیں میرے ہتھ جڑیا، اگر ویکھ لا انہاں دی رسائی ہو جاوے بہتر ہے۔ کتنے توڑی ہک دوئے کول وکھرے وکھرے رہسن، میں نہیں برداشت کر سکدی۔ توں کی آہنی کہ میرے کول نہیں برداشت ہوندا؟ میرے کول وی نہیں برداشت ہوندا۔ میں آہنی سارے کٹھے ہو کے رہون، ہس کھیڈ کے رہون۔ ایہہ جیہڑے پھٹے ودے نے، ساری پھٹ ختم کرن۔ پر تلو نہیں میری کوئی گل مندا۔ آہندا توں گھر ہے، توں گھر سنبھال، توں گھر جوگی ہے، توں انہاں کماں چ، انہاں گلاں چ نہ آ۔ اچھا، میں جانی ہاں، کوشش کریں۔ میں کوشش کریساں، لازمی کریساں۔ تے نا گل سن، دھیان نال ایدوں آدوں ویکھ کے جاویں۔ تے ناراض نہ ہوویں، میں گھر بہہ کے چاہ پانی وی نہیں پیوا سکدی۔ تیرا جیہڑا چاہ پانی ہے نا، او میرے پیتے رنگا ہو گیا، توں پریشان نہ ہو، ٹھیک ہے؟ توں آکھ چھوڑیا، میں پی لیا۔ مینوں بہت خوشی ہوئی ہے۔ ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہو گیا۔ کیویں میں تلو نال گل کراں؟ او تے میرے ہتھیں پاؤن تک جاندا ہے۔ کیویں ہن سمجھاواں؟ چلو گل کردی۔ تلو۔ تیری جرأت کی پئی ہے کہ میرا ناں تیری زبان تے آوے؟ توں کی چاہنا؟ میں بھل گیا ساریاں گلاں؟ مینوں ہک ہک گل یاد ہے۔ تے خبردار، اگر اج توں بعد توں میرے راہ تے وی آیا نا۔ آپ ہی تو معاف کر دے۔ مینوں اس عذاب توں نا بچا لیا۔ توں غلطی او کیتی ہے جیہدی تینوں میں معافی نہیں دے سکدا۔ رب وی انہاں نوں معاف کردا ہے جیہڑا کسے نوں نا معاف کرن دا حوصلہ رکھدا ہے۔ تے اج مینوں معاف کرسیں نا، کوئی تیرا گناہ رب وی معاف کر دیسی۔ ہائے، ہائے۔ کیوں اسی شریکاں نال سیندے ہوندے؟ کیوں پرانے زخماں نوں اسی چھیڑی رکھدے ہاں؟ نہ تیرے گھلدے پئے، نہ میرے گھلدے پئے یار۔ گلاں پہلے سوچنیاں چاہیدیاں۔ عقل۔ آملیاں دی بھاجی دا ساہ ہمیشہ چرکیرا ہوندا ہے۔ جیہڑا غصہ ہوندا ہے نا، اللہ اینوں حرام آکھیا، لیکن آکھیا اگر پی جاسیں نا تے تینوں ثواب دیسی۔ غصہ عقل نوں کھا جاندا ہے۔ مہربانی کر جا۔ مینوں نا سوچن دا کجھ موقع دے۔ انج جلدی میں فیصلے نہیں کردا۔ جلدی؟ 15 سال ہو گئے۔ تیرے واسطے 15 سال ہن۔ مینوں انج معلوم پیا ہوندا ہے جیویں ہن میرے نال نواں کم ہویا۔ اج توں میرے متھے لگا ہے نا، تے میرے زخم مڑ تازے ہو گئے۔ جتنے کہاڑی دے وار میں کیتے ہن، اتنے کہی دے وار توں کر لے۔ چلو ویکھساں میں۔ مینوں معاف کر دے، میں کی کر بیٹھا۔ توں کیوں اتنا ڈردا ہے؟ کی ہو گیا تینوں؟ تیرا بھرا ہے نا؟ ہاں۔ ایہہ انسان نہیں، ایہہ جانور ہے، جانور۔ یار عباس، ادوں او جانور بنیا ہائی۔ ساری زندگی بندے دے ہکو جیہے دن نہیں رہ جاندے۔ اج وی میں نا او ہوئی ہے۔ عباس، اس گل نوں چھوڑ یار، توں میرے کول پچھ کے ویکھ، میں کی چاہنی آں۔ توں ساریاں گلاں چھڈ، کتنے توڑی ڈردے رہساں؟ میں ساری زندگی ڈردیاں رہنا۔ ساری زندگی ڈردے رہنا؟ تیرے بھرا توں۔ میرا بھرا تینوں کجھ نہیں آہندا، توں ہک دفعہ تاں میرا ساتھ دے۔ اج کے نا، میں تینوں اگے وی آکھیا بھئی کدوں تیرا بھرا آن کے ویکھ رہے نا، بھئی ہتھ پھدی کھلے نے، تو اسی تھائیں ٹوک چھڑنا سانوں۔ کیوں مراؤں ہے مینوں وی؟ تینوں میں کتنی واری روکیا بھئی میرے راہ تے نہ آئی کر تے مینوں نہ ڈکیا کر۔ ٹھیک ہے عباس، اج توں بعد نا میں زندگی بھر تیرے متھے ہی نہ لگساں، تیرے راہ تے نہ آساں۔ میں ویکھساں نا توں آندا پیا، میں راہ بدل لیساں۔ اے شکر ہے کہ تینوں عقل آ گیا۔ ٹھیک ہے، اگر تیرے دل دی ایہی خواہش ہے نا، تے میں ایہہ خواہش پوری کریساں۔ تیرا بھرا پتہ کی کرے؟ او بندہ مرنا تے کتا مرنا، ایہہ یک برابر سمجھ لے۔ توں اپنے آپ نوں بچا کے رکھیں۔ بچ جاویں شاید موت توں۔ ایسے توں میں تاں تینوں آہنا بھئی میرے راہ تے وی توں نہ آ۔ موت جاندے راہ ہی ٹردے نوں بندے نوں آ جاندی ہے۔ موت دا کوئی ٹائم ٹیبل کوئی نہیں ہوندا۔ ہن توں جاندا پیا واپسی اپنے آپ موت آ جاوی، وت کی میرا بھرا مار چھوڑے تینوں۔ ایہو جی موت نہ رب دیوے، جیہو جی توں مینوں جیہڑے پاسے لئی جاندی۔ ٹھیک ہے، چنگی موت لے لویں، اگر میرے پیار کول توں بچ کے لونا چاہنا تاں۔ اللہ دی ذات چنگی موت ہی دیوے، ایہو جی موت مینوں نہ دیوے۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، تے اج توں پچھے مینوں ڈکی نہیں۔ مینوں وی ہن ایڈی ضرورت کوئی نہیں۔ کتنے توڑی نورو ایہدے پچھوں ذلیل ہوندی رہسے، کتنے توڑی ایہدے منتاں ترلے کریندی رہسے۔ جدوں اوہنوں پیار دا احساس کوئی نہیں، تے توں وی ایہدے پچھے نہ چھکیاں گھت۔ میں اج توں بعد نا تیرے راہ تے ہی نہ آساں عباس۔ ایویں ایہدے پچھوں دھکے لیندی بنی آں۔ ایہہ تاں بزدل ہے، ایہدے تے جگرا ہی کوئی نہیں ہے۔ پیار کرن دی تے ذری وی حیثیت کوئی نہیں۔ ٹھیک ہے، اج توں بعد میں تیرے راہ تے ہی کوئی نہ آساں، مینوں وی ایڈی کوئی نہیں ضرورت۔ پتہ نہیں جسے پیڑاں کیوں کھادی جاندیاں۔ آ سمرو، چاہ دا گھٹ بناویں نا۔ او کدے لگ گئی ایں؟ کیویں، کیویں؟ ہاں، ٹھیک ہاں۔ ہاں، واجد۔ ہاں۔ واجد دی بھین؟ عباس نال؟ توں ویکھی ہے؟ پکی گل ہے؟ کوئی جھوٹ تاں نہیں؟ بڑی انتظار آ مینوں اس۔ ہن توں چپ کر، ہن توں جا۔ ہن تیرا کم ہو گیا ہے، ہن میرا کم رہندا ہے۔ تے ویکھ بھئی ہن میں کیویں کرینا۔ توں جا، جا توں، جا۔ لے واجد، جیہڑی گل دا مینوں انتظار آ نا، اللہ کیتا ہن اوہ پوری ہو گئی ہے۔ تے ہن میں ویہنا بھئی توں کی کردا ہے۔ او سمرو، چاہ نہ بناویں، میں کم ہے ضروری تے اوہ کر کے آمدا پیا۔ واجد، ودا ہیں؟ اوئے شکر ہے یار، توں میرے گھر آیا۔ نورو، تلو آئی ساڈے گھر۔ او جا پھل لے کے آ۔ رہن دے پھلاں نوں۔ اس کہاڑی نوں پہچاننا؟ ہاں۔ شاید تینوں یاد ہووے۔ میں پہچاندا۔ یاد ہے اس کہاڑی نال توں میری بھین نوں ماریا؟ میں کدے بھل سکدا اس گل؟ ہیں؟ میں کدے اس گل نوں بھل سکدا؟ ہن ایہہ کہاڑی چا تے ایہدا گاٹا لاہ۔ ایہہ راہ کھاڑیاں تے نا عباس دے نال ایندی ہن ملاقاتاں ہن نی، عباس نال۔ چا لاہ ایہدا گاٹا ہن۔ ایویں گل ہے ماہی؟ ایویں آہندا پیا، ٹھیک ہے؟ ہاں بھائی۔ دس سچ۔ میں اوہدے نال پیار کرنی آں تے شادی کرنا چاہنی آں۔ کہاڑی ڈھہہ گئی اتھوں کیوں؟ چا نا، لاہ گاٹا۔ پرائیاں مارنیاں بڑیاں سوکھیاں ہوندیاں نیں واجد۔ اوہ میری بھین آ۔ ہن اپنی آئی نا تے ہتھ کمبن تیرے۔ چا نا۔ کی ظلم لاوݨ لگو ہیں یار؟ توں بے غیرت ہے تے میں وی بے غیرت ہو جاواں۔ سارے تھیہ دے وچ ساڈا تماشا بنیا پیا کہ فلانے دی بھین جیہڑی ہے نا، اوہ فلانے بندے کول کھلوتی آ۔ واجد، ہوندیاں رہندیاں نیں غلطیاں۔ انسان خطا دا پتلا یار۔ اے وی دا توں معاف کر دے یار، میری بھین غلطی سمجھ کے معاف کر چھڈ یار۔ توں تاں بے غیرت ہیں، میں وی بے غیرت بن جاواں۔ اپنے ہتھیں مار اوہنوں۔ او بے غیرتا، میں تیرے نال ہاں۔ واجد، میں کیویں بھین نوں ماراں؟ اچھا، توں مینوں لگدا میرے چاچے دا جمے ہوئے نوں۔ بے غیرت ہیں، بے غیرت۔ میں مرینا۔ میرے اگوں نہ آویں، نہیں تاں میں تیرا وی گٹا لاہ دیساں۔ اک گل میری یاد رکھیں، ظلم دا بدلہ ظلم ہوندا ای۔ میں نہ بے غیرت ہاں تے نہ بے غیرت تینوں بنن دیونا۔ اس تھیہ دے وچ ساڈی کی عزت رہ جاسی جے اینوں میں جیندیاں چھڈ دتا تاں۔ جا ظالم، میری معصوم بھین پتہ نہیں کجھ کیتا وی ہے کہ نہیں۔ بھائی، مینوں معاف کر دے، میرے کول غلطی ہو گئی ہے۔ بھائی، اے ویکھو، میں نہ چاہندی کہ تہاڈی عزت خراب ہووے۔ مینوں معاف کر دے۔ میری بھین نے بڑیاں منتاں کیتیاں ہونیاں، بڑے ترلے کیتے ہونے، پر اوہ میری بھین آ، تاں اتنی دیر نہ لگی۔ ہن ایہدا سر لاہ۔ تلو۔ میری اپنی ہے، تیرے کن تاں پرائی ہے نا۔ میں تیری بھین نوں پرائی سمجھیا نا، توں اینوں مار دے۔ تیری تے میری ہک سوچ نہیں ہے۔ اگر اس طرح اسیں ہک دوئے نوں کھاندے آئے نا تاں ساڈی نسل ختم ہو جاسی۔ اگر اس دیہاڑے اوہنوں معاف کر چھڈے آ نا تے 15 سال دی ایہہ دوری نہ پوے ہا۔ تلو۔ توں دور ہو جا میرے۔